ٹوٹکا کہنا چلھے لانے ہونے آں۔ اج تے نریاں لکڑیاں بالنے۔ جامن نے کٹیاں سی، میں کیہڑیاں کٹیاں سی۔ ہاں۔ پانی وچ لانا پینا تے فیر لگنی۔ ہاں، چل لانے پانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال اے میرے سارے بھین بھراواں دا؟ میں امید کرنی آں میرے بھین بھرا سارے ٹھیک ہون گے۔ اللہ دا شکر اے، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھراؤ ہسدے وسدے رہو، مسکراندے رہو۔ آمین ثم آمین جی۔ السلام علیکم میرے بھین بھائیاں نوں، اور اللہ پاک خوش رکھے، دعاواں ساڈیاں اللہ پاک قبول کرے۔ صبح صبح ٹائم اے، ناشتہ وغیرہ کیتا، ناشتہ کر کے تے دھپ اے، دھپ سیکنے پئے، میں چلاں کم تے۔ تھوڑی جیہی دھپ آئی اے۔ ہاں۔ تے اسیں دھپے بیٹھ گئے، اتھے منجی ڈاہی اے کہ چلو سردی ہو گئی اے بہت زیادہ۔ تے سگوں اتھے بیٹھ گئے دھپے۔ ایہہ کی گلاں کردے پئے؟ ہاں۔ ایہہ آپی کھیڈ، دوویں کھیڈدے پئے نا، پتہ نئیں کیہڑیاں گلاں کر رہے نیں بچے۔ ہاں۔ خرم، یہ کیا کر رہی ہو؟ ہاں؟ یہ کیا دکانداری کھولی ہوئی ہے؟ ہیں؟ کی لانا؟ میں چلیا فیر نوں کم تے، کی لانا اے؟ جاؤ۔ ہاں؟ جاؤ۔ جاواں؟ کہہ رہی اے جاؤ۔ نہیں۔ نہیں، توں کہندی میں مونگ پھلی لانی اے، ہور کی لانا؟ اوہنوں تے فون چ کہہ رہی، پاپا جی، مونگ پھلی۔ پاپا جی، میں پاپڑ نے پاپڑ لانے۔ اوہ جی، پاپڑ لینے نے، اوہنے پاپڑ لینے نیں۔ تے مینوں کہندی، توں تاں کہندی بئی فون تے مینوں ریوڑیاں لیا کے دیو، مینوں مونگ پھلی لیا کے دیو۔ ہاں؟ ہاں۔ ریوڑیاں لیایو، کل کہن ڈئی۔ ریوڑیاں لیایو، پاپڑ وی لیایو۔ اچھا۔ ہن پاپڑ اگے، پاپڑ اوہدے اگے نیں اجے۔ ریوڑیاں تے پاپڑ۔ میرے واسطے ریوڑیاں تے پاپڑ تے اوہ وچ۔ اچھا جی۔ اوہ میرے ریوڑیاں پایا تے بیکن تے۔ ایہہ جی سانوں آ رہے نیں پیغام، ریوڑیاں لیایو، مونگ پھلی لیایو تے بسکٹ، پاپڑ ضرور وچ لفظ آنا، پاپڑاں نال مانگ، پاپڑاں نال لفظ ضرور ملنا سانوں۔ ٹھیک اے۔ تو چلو میں جاواں گا اور جا کے تے سبزی دا کی کرنا اے اج؟ سبزی لے کے اج پکانی آ، سبزی دا تے اج کرنا کچھ۔ سبزی تے بیٹھے سی، دھپ سیک لئی اے، تے میں نال ای مشین لا لئی اے۔ تے کہیا چل ہن بچیاں دی وردیاں وغیرہ دھون والیاں سی تے دھو ای لواں۔ تے نال فیر ایویں چھوٹا جیہا دن اے، سردیاں دا دن اے، پتہ ای نئیں چلدا۔ تے ہور بڑے چھوٹے چھوٹے کم ہوندے نیں، فیر ہنڈی روٹی دا ہن ٹائم ہو گیا، اوہ وی ہو جانا اے۔ ٹھہر کے میں کپڑے دھو کے فارغ ہونی آں تے نال ای ہنڈی روٹی the time ہو جائے گا، ہور لگ پینا کرن۔ ہور۔ یونیفارم پہلے سٹے سارے، ہیں؟ ہاں جی، پہلے نا یونیفارم ای سٹے۔ آہ کالا کولا بعد چ سٹیا کر، لگ جاندا داغ۔ اوہی سٹے نا جیہڑے صاف صاف ہن پہلے وردیاں۔ تے یونیفارم جیہڑا ایہناں دے لین والے نیں، اوہ وی بس جانا۔ تے کل تے جناب جامناں نے بوتلاں کٹیاں نیں۔ ایہناں میں دسیا، میں بوتلاں کٹ کے نا لانیاں اتھے، پودینہ لانا اے۔ کسے نے سانوں میسج which وی دسیا سی، موسیٰ بھائی بوتلاں بوتلاں کٹ کے، تے ساڈا وی ذہن آیا سی۔ تے اوہ ایہہ نکل نئیں جائے گا اس کیلے وچ؟ ایہہ میں بھاویں وزن جو مٹی پانی اے تے ہاں جی، ایہہ وزن پے جانا مٹی نال۔ مٹی دا وزن پے۔ کی بننا جامن نے۔ ایہہ نکل نہ جائے کتے۔ جامن نے کسے دے گھر ویکھیاں نا لائیاں بوتلاں۔ اوہ کہندا انج ای لگی دیاں۔ انج جیویں آہ نئیں لگ رہی، اس طرح مینوں لگدا اس طرح لانی چاہیدی اے، تاں ایہہ۔ نا، جامن کہندا مٹی وی پانی آ، ایہناں نے وی لائی دی سی، ٹھوکی دی سی کل نال۔ اچھا۔ بعد چوں مٹی پائی دی سی۔ میں کہیا بعد چوں مٹی کس طرح پانی آ؟ تے جے مٹی پا کے ٹھوکیا، فیر کس طرح ٹھوکیا؟ ٹھوکیا نئیں جانا۔ چلو ٹھیک اے، آہو ایہہ گل اے۔ آہ، ایہدے وچ میں کہندی پئی آں، دھنیا لیا کے لانے آں۔ ہاں، دھنیا تے پودینہ لانا، پودینے دیاں ٹاہنیاں لینیاں پینیاں، ٹاہنیاں میں لیانا کسے کولوں ویکھ کے۔ ہاں جی، پودینے دیاں۔ تے پودینہ دے، اوہ دھنیا دے دانا پینا، دانے۔ ہاں جی، اوہ دانے، سکا دھنیا لانا پینا، اوہ لیا کے لا لینے آں۔ ہاں۔ دکان توں ویسے تے اوہ ساری لانیاں نیں دیوار نال، ادھر وی لانا، ادھر وی لانے آں، اتھے وی آ نکڑ کول لانے آں، ادھر وی لانے سائیڈ تے۔ اور سانوں کہ کافی ٹائم پہلے مینوں میسج وی آئے گا، اتھے اپنا انج کرو، تے ساڈا وی ذہن آیا سی۔ تے بہت شکریہ جی۔ میں نا چھوٹیاں ای کٹ لاں گی۔ ہاں، چھوٹیاں ای کٹ لیا، ایہہ وی تہانوں۔ ٹھیک اے زامن؟ ٹھیک اے۔ زامن کٹیاں تے جناب، چلو چھوٹیاں وی ہے نا، ایہہ تھوڑا چھوٹا بھائی سوراخ لا ہویا جی۔ ایہنوں انج ٹنگ لاں گے، ایسا نہ انج، ایہنوں انج جس طرح نہیں ٹنگے۔ ہاں جی۔ ایسا ٹنگ لاں گے۔ تو ٹھیک اے جی، تے کرو جو وی اج جس طرح وی کرنا اے۔ میں مٹی مٹی پا لو تے میں جانا کم تے، میں باہر نہیں کم تے جانا۔ جی، اوتھے پا لاں گے۔ چلو اسیں آہ تھوڑا جیہا پلان بنایا کہ چل بوتلاں کٹ کے تے کچھ کرنے آں۔ چلو میں چلو ہن لا وی لواں گے۔ نال کم تے آنا، میں پودینہ لے آواں، فیر پانے آں، مٹی مٹی پا لاں گے نال فیر۔ چلو ٹھیک اے۔ ہن تاں مشین مشون بند کراں، مشین توں کر لاں مشین والا کم۔ چلو ٹھیک اے، میں مشین والا کم اج ختم کر لینی آں۔ تو میں گھروں کافی دیر دا آ گیا ہاں اور شہروں میں اک چکر لا کے آیا۔ تے شہروں چکر لا کے تے میں اپنے روڈ تے کھلو گیا تے اوتھے سواریاں کھلوتی نہیں نظر آن ڈئیاں۔ میں چاہیا ہو سکدا جانا ہو جانا نے۔ تے چلو اگر جانا ہووے تے پنڈ دا چکر لانے آں، ساڈے پنڈاں دے سائیڈ نوں کوئی لبھ جاندی اے تے۔ نہیں تے کھلوتے نیں اور چلو نکلے ہوئے آں، اوہ جے ہو جائے گا کم۔ باقی اللہ دی آس تے نکلے آں، اللہ پاک روٹی دے گا، اللہ پاک رزق دے گا انشاءاللہ تعالیٰ۔ اللہ پاک دا بڑا کرم اے۔ اور تے میں چکر لا کے آیا، شہروں چکر لایا اک دم۔ تے میں آیا ہاں میں گھر چکر لان تے اگے اوہ میں ایہہ ویکھو کی مکینکیاں ہو رہیاں نیں۔ ایہہ کجھ کی کاریگری ہو رہی اے۔ تے اوہ میں صبح جو پروگرام بناندے پئے سی، اوہ پروگرام ایہہ بندا پیا کہ جناب بوتلاں کٹنے آں، بوتلاں کٹ کے باقی جیہڑے کوئی لانے آں جنیاں لگدیاں، اور آہستہ آہستہ باہروں کوئی بوتلاں ہور لیاندے رہاں گے، اوہ لاندے رہاں گے، باہروں بوتلاں لبھدیاں رہندیاں۔ اور ایہہ مٹی چ گوہا لانا اے۔ ہاں جی، مٹی دے وچ گوہا لانا۔ تے ایہہ گوہا جناب۔ گوہا لا کے فیر ایہہ صحیح ہے بن جائے گی نا، بوتلاں چ پاواں گے۔ آہ اوہنوں کٹیے ایہنوں گوہے نوں نا۔ ایہہ گوبر جیہڑا گوبر دا ہوندا بنایا، پاتھیاں لے کے۔ ایہہ سوکے دا صحیح رہے گا سگوں؟ آہو، ایہہ سب بہتا صحیح رہنا سوکے دا۔ چلو ٹھیک اے۔ تے چلو ایہنوں کٹو۔ کوئی چیز لاواں تے فیر۔ گوبر اے جی۔ ایہہ جیہڑا ہیل، ایہہ پیلیاں پولیاں چ وی گوبر پیندا ہیگا اور ایہہ صحیح رہندا، کھاد کھود نال ہیل صحیح رہندا یار۔ تو ایہہ مٹی چ نال بہتا سب چھیتی نا۔ آہو، ایہہ مٹی لا کے نا۔ انگل پیندی آ۔ آہ، نال سواہ پاؤ چلھے دی، رلا کے تے کریے۔ سواہ سٹنی آ۔ ہن بوتلاں کٹیاں زیمن، اوئے، توں نہ کر، لگ جائے گی۔ ہاں۔ میں کہنا، ایہہ پہلے بوتلاں نہ کر لئیے یا پہلے مٹی بنانی آ کرنی آ؟ پہلے بنا ای لواں ایہناں نوں میں۔ اچھا، ایہنوں بریک بریک کرنا پینا فیر مٹی لاہن واسطے۔ ہاں جی، بالن والا۔ آہ بالن والا تے ایہہ جو بالنے تے اودوں وی ایتھے دو ٹوٹے کر کے نا چلھے لانے ہونے آں۔ اج تے نریاں لکڑیاں بالنے آں، گوہے وی لینے، گوہے وی بڑے مہنگے نیں۔ گوہے، آہو، ہن 5-10 روپے دا گوہا، 5 روپے دا اک گوہا۔ چلو کرو۔ جاں میں کہنا تھوڑا بہت مل آپ ای لائیے ایہدے چ۔ آہ مٹی لانی آ ہن میں، پہلے اک ای ہجے گھٹ کے ویکھنی آ، تے ایہدے چ مٹی پا کے، سواہ لا کے۔ آہو، پہلے اک گھٹ کے ویکھ لو۔ ہاں جی۔ ایہہ بوتلاں وی اگے کٹ چھڑیاں نیں۔ اچھا، رہن دیو ایہنوں۔ ایہہ میں گھٹ لیا، ہن سواہ وی میں کہندی وچ لا لاں۔ چلو کھولی۔ پیلیاں چ ایہہ سٹدے نیں تے ایہہ سٹدے نیں۔ لے آیا مٹی وی۔ چلو۔ ایہہ ہور لیا۔ آہ مٹی لیانی اے۔ تھوڑی ہور لیاؤ مٹی۔ لیا، سکا میں بنا، کہندے لیاؤ، میں لیانا، میں لیانا۔ ہاں۔ دوئے دوئے کول لگے نیں، دوئے دوئے۔ غفران بہت ودھی یار۔ چل پا، پا، میں۔ بس کرو۔ بس۔ میں بڑی ہے نہیں۔ کوئی نہیں، ودھ وی آئی تے اوہ سٹ دیاں گے فیر کیاری اے۔ جاں رکھ چھڑاں گے، چیز پا کے رکھ چھڑاں گے، فیر بوتلاں ہور لیا کے بھرنیاں۔ کیاری چ میں گوہا سٹنا پینا، فیر میں لونا گھٹ کے۔ تے نالے جے ودھ وی آئی، دیکھو۔ نہ کرو، سارے لگ جاندے نیں۔ آ بس کر، تسیں سارے لگ جاندے او کم ای۔ چلھا انج چھری نال انج کٹی نہیں جاندی وی، اور ایہہ تھوڑی گرم کر کے نا، ایہہ گرم کر کے نال نال چنجھ جیہڑیاں نیں اوہ کریاں۔ لیاؤ دوسری وی لیاؤ، دوسری چھری وی لیا، فیر اوہ نا اک ٹھنڈی ہو جائے۔ چل جے گرم ہوندی اے نا، ٹھنڈی ہوندی نال ای چھڈ دیا کر، ایہہ نہیں صحیح کٹی جاندی اے۔ دوسری چھری پھڑ لے۔ ذرا ڈونگھی ویکھ لے، مٹی مٹی پانی۔ شاباش، شاباش۔ غفران، تن ہو گئیاں نیں۔ ہاں۔ یہ کیا ہو رہا ہے؟ یہ کیا؟ او، ایہہ میں کری جاواں۔ کرنی میں۔ کھلی نہیں، دیکھاں۔ ساریاں گھٹ گھٹ ہو ای گئیاں نیں، ہیں، جلدی ہو گئیاں۔ چلو، دو چھریاں نیں تے رہ گئی اک دو، ویکھ لو، ہور جو کٹنیاں ہوئے ویکھ لاں گے۔ پہلے ایہہ تے کریے، کٹاں گے، ویکھیے۔ لگ جان نا۔ ایہہ لگ جان نا پہلے۔ ایہدا تجربہ ہو جائے سانوں کی۔ کٹ کے لا لاں گے۔ ہاں۔ میں کہندی آں تھوم دیاں وی کوئی چار توڑیاں، کوئی چار بوتلاں وچ لا لاں گے۔ تھوم وی لا لو۔ تھوم وی لا لاں گے۔ ہاں۔ میں تیرے کول ڈھیر لگی نا۔ ویکھ لے، تیری مما نے کڈی جلدی کیتا اے۔ اوہناں نے تاں دو دو لائی دیاں، میں اک ای۔ زامن پودینہ لے کے وی آ گئے جی۔ چلو جی، ساریاں ہو گئیاں نیں۔ میں تے میرا شربت آیا۔ چلو، ایہہ مٹی پا تی اے جی۔ ایہہ میرا منہ تھوڑا رکھ رہیا سی۔ باقی ایہہ پاؤ۔ آہو، ایہدا منہ صحیح اے۔ آہو، ایہہ کھولو، انج ٹنگی اے جاں میں کہنا انج آ کے چڑھائی ٹنگی جائے صحیح۔ اوہ اس طرح وی صحیح اے تے انج وی صحیح اے۔ انج وی ٹھیک اے۔ ہاں۔ مٹی پے گئی نا وچ، آہو، وچ بوٹا لگ جانا تے فیر صحیح ہو جانا۔ آہو۔ تے ٹھوک دے۔ آ دوسری بوتلاں لا دیندے نا اوتھے تے فیر میں مٹی پاندی۔ اوہ وی انج ایہہ کیہدے ٹنگنیاں، انج ٹنگنیاں جاں اس طرح کر لئیے؟ ہاں، اوہ وی اس طرح وی کر لو تے اس طرح وی کر لو۔ آہ تے انج کنی سمجھ نہ، چلو ٹھیک اے، لیا ہاں۔ اس طرح اینجیاں لاؤ گے، اوہدے وچ دھنیا لگے گا۔ جیہڑیاں ایہو جیہیاں بوتلاں لگن گیاں نا، اوہدے وچ پودینہ لگ جائے گا۔ شاباش، شاباش، شاباش۔ زامن کل وی لائیاں تے اج وی کہندا لیاؤ میں پاپا جی لاواں ایہہ۔ آ ویکھو۔ دھیان نال ہتھ نہ لا لئیں، میں تینوں کہن ڈیا۔ زامن ویکھ کے آئے نا کتے لگے دیاں بوتلاں تے اوہ کہندا اس طرح لانے آں، اس طرح ڈیزائن آ لایا جی، اس طرح لانے۔ بس ٹھیک اے، میں کہنا بوتلاں نہ ٹھوک۔ چل لا، لا، لا۔ بس ٹھیک۔ بس ٹھیک اے۔ اوئے ہوئے۔ دھیان نال، دھیان نال۔ ایویں نکے والے ویکھ، نکے توں پہلے ایہہ حصے پاؤندے نیں، سارے حصے پاؤندے نیں۔ ایہہ مٹی خیر والی مٹی دی نا گل کھلار چھڑی حرم نے۔ ایہہ لگی کھلان سارے۔ حرم، یہ نہیں پھینکنی۔ یہ اس میں نا وہ ڈالا ہوا، یہ بنائی ہے، ٹھیک ہے۔ ڈیکوریشن بنانی اے، ڈیکوریشن کر رہیا میں کہندا ایہہ دیواراں تے کلی لیا کے ماراں گے۔ کلی پھیردی تے فیر سب بوہتا سوہنا۔ آہ کلی پھیرنے تے فیر ای ہونا یار۔ کلی پھردی نا فیر صحیح اے، ہاں۔ شو صحیح ہو جانی۔ آہو۔ سوہنیاں لگدیاں بوتلاں۔ چلو لا کلی وی مار داں گے۔ اچھا چلو، ایہہ جڑاں جڑاں نے ویکھ نا لمی لمی۔ اوہ لو جی، ایہہ جی عاصمہ نے شروع کرتا جی لانا۔ ایہہ نال نال دھنیا میں کہنا کوئی صاف جیہا ویکھ نا تے اوہ لاواں گے بی والا۔ جیہڑا لانا دھنیا رہندا، پودینہ لا لو ہن۔ دھنیا وی لگدا تے صحیح، اوہ وی آہستہ آہستہ ای نکلنا سی فیر۔ بچے پہلے کردے پئے نیں۔ نال نال ایہناں وچ تاں بڑا اک اک دو دو ٹاہنی۔ ہاں جی، اک اک دو دو ٹاہنی بہت۔ اک ہور لا، کی بند کیہڑی لانی اے؟ نہیں، نہیں، اوہ تاں ہے، فیر کتھے اک ہور لانی اے؟ ایتھے جی اگے کر کے لا لینا ایتھے۔ اوہ لا دے کوئی۔ پانی وچ لانا پینا تے فیر لگنا۔ آ چل لانے پانی۔ ہن اوہ فارمی جیہا لیاندا سی اڈے توں، جڑاں دے بغیر ہن ہوندا کہ نہیں۔ چلو دیکھو ہن۔ ہاں، اللہ اس بدل اللہ خیر کرے۔ محنت کرنے پئے آں، محنت نال۔ چل شاباش، تھوڑا تھوڑا پائیں ذرا، ہلکا ہلکا ای۔ ویکھ کے ذرا۔ بسم اللہ پا کے پائے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ایہہ بہندی اے نا مٹی، ایہدے تھوڑی ہور مٹی پاؤ پچھے پانی دے اتے۔ ہاں، عاصمہ نے لا لینی۔ باقی سارے اپنے اپنے آلے کم لگے ہوئے نیں اور ایہہ کم تے شام پے گئی اے۔ محنت ای اے، بوتلاں کٹیاں، فیر کریا، سارے دوئے تن جنے لگے آ۔ تو چلو جی، باقی انشاءاللہ تعالیٰ ہور وی بوتلاں گھٹ گئیاں ساڈے کول تھوڑیاں، ہور لیا گیا، پچھے وی لاواں گے، اوہ سائیڈ تے وی لاواں گے ماشاءاللہ۔ تے ہن ای بڑا خوبصورت مینوں لگن ڈیا۔ تے کمنٹ وچ وی مینوں کہیا سی کہ تے پہلے میں ذہن وی آیا سی، میں کدے ویکھیا وی اے۔ تو بہت شکریہ، مہربانی، اللہ پاک سلامت رکھے، دعاواں یاد رکھو سانوں وی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی صلاح مشورہ دیندے ہو اور دسدے ہو کہ اس طرح ویڈیو نوں کرو، اس طرح کرو۔ بس تھوڑا جیب دی وجہ توں میں دل تے بڑا کردا، میں پلستر ہویا ہویا، کلیاں ہوئیاں ہون، بس صلاحاں کردے رہنے آں۔ بس جیب جوب دی وجہ توں تھوڑا جیہا پچھے رہ گئے آں۔ باقی بنائیے کریے، اپنے گھر نوں سٹوڈیو بنا دئیے۔ تے بہت شکریہ جی، اللہ حافظ۔